أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والسابقون الأولون من المهاجرين والأنصار والذين اتبعوهم بإحسان رضي الله عنهم ورضوا عنه وأعد لهم جنات تجري من تحتها الأنهار وأعد لهم جنات تجري تحتها الأنهار خالدين فيها أبدا ذالک الفوز العظیم. ہر قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی ذات واسطے خاص ہے. درود و سلام امام الانبیاء محبوب خدا صدر العلا شمس الضحیٰ والی بطحا آمینہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال اور ساری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے اللہ سبحانہ و تعالی دا اے بہت ہی بڑا انعام ہے، او دا فضل ہے، او دی رحمت ہے جس مالک نے منو اور توانو جمعہ پڑھن دی توفیق نصیب فرمائی ہے. دعا ہے کہ اللہ جو کچھ میں بیان کراں تسی سنو، اللہ میرا تہاڈا بیٹھنا قبول فرمائے اور سنا کے اللہ عمل کرن دی بھی توفیق نصیب فرمائے. سب تو پہلے جدو اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام آپ نے اپنے خاندان دے اندر جدو تبلیغ دا آغاز فرمایا ہے تو نبی پاک صلی اللہ علیہ وسلم حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دے کول آپ نے فرمایا ابو بکر میں اللہ دا نبی بن کے آیا. حضرت ابو بکر صدیق نے اے نہیں کہا کہ کوئی دلیل تسی مینوں پیش کرو، تسی نبی ہے ہو، کوئی مینوں ایسی نشانی پیش کرو میں تانوں نبی مان کے تہاڈا کلمہ پڑھا. بلکہ جدوں میرے پیغمبر نے حضرت ابو بکر صدیق نو گل کیتی تو فوراً مان کے حضرت ابو بکر صدیق نے کلمہ پڑھیا تے نبی دا مرید بن گیا. اور سب تو پہلے مرداں دے وچوں حضرت ابو بکر صدیق نے کلمہ پڑھیا، عورتاں دے وچوں سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا انہاں کلمہ پڑھیا، بچیاں دے وچوں سیدنا علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ انہاں نے کلمہ پڑھیا، غلاماں وچوں سب تو پہلے حضرت زید بن حارثہ رضی اللہ تعالی عنہ انہاں نے نبی پاک دا کلمہ پڑھیا. سلسلہ تبلیغ دا شروع ہو چکی ہے. اور حضرت ابو بکر صدیق نے کلمہ پڑھن تو بعد یہ نہیں کہ اپنا مطلب کڈیا تے سیر تے ہو گئے جویں ساڈے طور طریقے نے سانو اپنا کام ہوئے اسی بڑے ہی میٹھے ہو کے کام کڈوا لینے ہیں.
تو جدو کام نکل جاتا ہے ساری ضرورت پوری ہو جاتی پھر اسی اگلے نو کچھ نہیں سمجھتے، بلکہ اس طرح نہیں، حضرت ابو بکر صدیق نے پھر نبی پاک دے قدم نال قدم ملائے، آپ دا قدم قدم دے ساتھ دیتا۔ جیڑی گل میرے پیغمبر حضرت ابو بکر صدیق نال کردے سن وہ امانت اپنے دل چ رکھ دے، کسی نے شیئر نہیں سن کردے۔ حضرت ابو بکر صدیق نے نبی پاک دے نال کدی زندگی اندر دھوکھا بھی نہیں سی کیتا۔ اج تے یار یاراں نوں دھوکھا دے چھڑدے نے نا، چند پیسیاں دی لالچ دی خاطر اپنے ہی دوستاں نوں قتل کر دیندے نے اور اپنے ہی دوستاں نوں پریشان کردے نے۔ حضرت ابو بکر صدیق نے ساری عمر میرے پیغمبر دا ساتھ دیتا، قدم قدم تے اللہ دے نبی دے نال قربانیاں پیش کیتیاں، مرد دم تک حضرت ابو بکر صدیق قبر دے اندر بھی میرے محبوب دے نال ہی ستے نے اور آرام فرما رہے نے۔ ایسا انداز، ایسی سیرت، ایسا زندگی دا پہلو حضرت ابو بکر صدیق نے پیش فرمایا ہے اور مینوں تانوں دسیا ہے۔ لوگوں اگر نبی پاک دا کلمہ پڑھ لیا پھر اسی کلمے تے جان تے دے دیا جے، پر میرے محبوب علیہ الصلوۃ والسلام دے نال کدی بھی غداری نہ کرے آجے۔ جنہ جنہ میرے محبوب نال غداریاں کیتیاں یا غدار گستاخاں دا ساتھ دیتا، دنیا تے انہاں دے نام و نشان تے مٹ گئے نے۔ اگر نام رہے گا یا میرے پیغمبر دے صحابہ دا رہے گا یا رب دا قرآن او دا نام رہے گا یا مصطفیٰ دی سنت زندہ قیامت تک رہے گی۔ دعا کرو اللہ منو تو انو بھی صحابہ جیسا ایمان نصیب فرمائے۔ آؤ اللہ دا قرآن اعلان کر رہا ہے، سب تو پہلے کلمہ پڑھنے والے، سب تو پہلے ہجرت کرنے والے، سب تو پہلے اسلام دی مدد کرنے والے، اللہ نے انہاں تے جنت دے ٹکٹ دنیا تے دیتے اور رب راضی ہو گیا۔ اللہ فرماندے نے کہ انہاں مینوں راضی کیتا تے میں انہاں تے راضی ہو گیا تے جنت انہاں نوں دنیا تے ہی میں دے چھڈی، ٹکٹ میں دنیا تے ہی دے چھڈے۔ میں آکھیا جے تسی مینوں راضی کر لیا نا تہاڈیاں میں خطاواں بھی معاف کر دتیاں نے، تہاڈے پچھلے گناہ بھی معاف کر دیتے نے۔ اج تو بعد تہاڈے تے کوئی کسی قسم دی کمی کوتاہی بھی ہوئے تے میں رب اپنی رحمت نال معاف کر رہا اور معافی دا اعلان کر رہا۔ اللہ اپنے قرآن دی اندر اعلان کر رہا ہے۔ اللہ فرماندے نے اے میرے پیارے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، سونیا محبوبہ انہاں نو اعلان کر دیو۔ اللہ فرماندے نے والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوہم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ وأعد لهم جنات تجری تحتها الأنهار خالدین فیہا ابدا ذلک الفوز العظیم۔ فرمایا سونیا میں بوبا میں انہاں نو اعلان کر کے کہہ رہا ہاں میں دنیا تے تانوں جنت دے ٹکٹ دے دیتے نے، مینوں تسی راضی کر لیا تے میں تواڈے تے راضی ہو گیا ہاں۔ اللہ اکبر اللہ۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نو میرے پیغمبر نے ایتاں پڑھ کے سنایا، والذی جاء بالصدق وصدق به اولئک هم المتقون۔ ابو بکر میں سچائی لے کے دنیا تے آیا ہاں، جڑیاں میں گلاں کر رہا ہوں مینوں اللہ نے اپنا نبی بنایا ہے تے تانوں میں جہنم دے رستے تو ہٹا کے جنت دے رستے تے پہنچان واسطے آیا۔ ابو بکر میرا کلمہ پڑھ تے جنت دا مہمان بن جا، جنت دا مہمان بن جا۔ حضرت ابو بکر
صدیق نے میرے نبی دی نبوت ایمان لے آندا، آپ دا کلمہ پڑھ دے میں تے غلام بن جاندے نے۔ اللہ اللہ، حضرت ابو بکر صدیق نے قدم قدم تے میرے نبی دا ساتھ دیتا ہے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام انج مکے دے گلی وچوں گزر رہے ہیں، گزر دیاں اللہ دے پاک نبی ایسرا مشرکین مکہ دے کولوں گزر دے میں۔ نمرا مسجد والیو ذرا غور کرے آجے حضرت ابو بکر صدیق میرے نبی نال کنج ساتھی بن رہے ہیں۔ جدوں مکے دے بازار وچوں گزر دے میں، عقبہ بن ابی معیط مشرک جیڑا ہے انج میرے آقا دے گل پاک دے اندر کپڑا پا دیندا ہے، صافا پا کے تے وٹ چاڑی جا رہے آئے۔ کسے نے اطلاع کیتی ابو بکر تیرے یار نو مکے دے مشرک تنگ کر رہے ہیں، انہاں گلیاں وچ کپڑے پا لے میں۔ اللہ اللہ، حضرت ابو بکر صدیق اپنے گھر وچوں اٹھ دے میں، دوڑ لگے تے مکے دے بازار وچ چلے جاندے میں، انج اس بے ایمان نو تکا دے کے پیچھے کر دیندے میں۔ ہور وی دے یار بیلی شہر تے کھلو کے تے جناب کہہ کے لگا رہے ہیں۔ حضرت ابو بکر صدیق مجمع چیر کے نہ تکا مار کے تھلے سٹیا، آکھیا اوے مکے والے ہو اتقتلون رجلا ان یقول ربی اللہ، اتقتلون رجلا ان یقول ربی اللہ۔ اے مشرکو، اس واسطے اس بندے نو تسی قتل کرنا چاہندے جے، اس واسطے تسی انو مار رہے جے۔ اے آندا کلا اللہ ہی ہے، وحدہ لا شریک، میری اللہ دی ذات ہے، اللہ لسانی ہے، رب تو علاوہ کوئی حاجت روا نہیں، رب تو علاوہ کوئی مشکل کشا نہیں، اللہ تو علاوہ بگڑیاں بنان والا ہی کوئی نہیں، اللہ تو علاوہ دستگیر کوئی نہیں، اللہ تو علاوہ کوئی ڈوبیاں تارن والا کوئی نہیں، اللہ تو علاوہ بیٹے بیٹے دین والا کوئی نہیں، اللہ تو علاوہ مشکلہ حل کرن والا کوئی نہیں، اللہ تو علاوہ کوئی حاجت روا کوئی نہیں۔ اس واسطے سے بندے دے دشمن بن گیا جے۔ فیصلہ آباد کے اندر بھی ایک قوالی قوال کر رہے ہیں اور کہہ رہے ہیں کہ لسانی فلانی سرکار ہے۔ ایک بندہ وکیل کھڑا ہو کے کہہ رہا ہے، آندا لوگو لسانی صرف اور صرف ذات میرے اللہ دی ہے، اسے ہی جرم دے اندر انہوں بھی ماریا جاندہ، جو کہ ویڈیو اپلوڈ ہر بندے تک پہنچی ہوئے گی، سوشل میڈیا دا دور ہے۔ اسی ہی طرح میرے محبوب علیہ السلام نے بھی جدو اللہ دی یکتائی دا آپ دی وحدانیت دا اللہ دے نبی نے اعلان فرمایا کہ لوگو صرف مشکل کشا اللہ ہے، صرف حاجت روا اللہ ہے، ذاتہ گنج بخش ہے، کوئی اللہ دی ذات ہے، لسانی ہے تو صرف اللہ دی ذات ہے، رب تو علاوہ کائنات کے اندر کوئی مشکل کشا نہیں، مشکل کشا حاجت روا ہو سکتا ہے صرف میرا خدا ہو سکتا ہے۔ ایسے ہی جرم دی اندر مکے والے میرے پیغمبر نو ماریا، حضرت ابو بکر صدیق نے چھڑایا اور اعلان کر دینے لوگوں مشکل کشا میرا اللہ ہے، مشکل کشا میرا اللہ ہے۔ نبیوں نے توحید ہم کو سکھائی، جسم اپنا پتھروں سے زخمی کرا کر، علامہ نے توحید ہم کو سنائی، جسم اپنا بمبوں سے زخمی کرا کر، یزدانی نے توحید ہم کو سنائی، جسم اپنا خنجروں سے زخمی کرا کر، نبیوں نے توحید ہم تک پہنچائی، جسم اپنا پتھروں سے زخمی کرا کر، وہ کہتے تھے لوگوں لا الہ خدا کے سوا کوئی داتا نہیں ہے، وہ کہتے تھے لوگوں پڑھو لا الہ خدا کے سوا کوئی داتا
نہیں ہے۔ حضرت ابو بکر صدیق آندے نے مکے والے ہو اتقتلون رجلا ان یقول ربی اللہ، حاجت روا میرے اللہ دی ذات اس جرم اندر میرے نبی نو تسی مار رہے ہو۔ تے مکے دے مشرک کہن لگے اینو چھڈو تے اینو پھڑ لو، ہاں اے جناب بڑا یہ حمیتی بن کے آ کے تے اینو چھڑا رہا ہے، اللہ اللہ۔ حضرت ابو بکر صدیق نو پھڑ لیندے نے، نمرا مسجد والے تے مارنا شروع کر دیندے نے، اگے وددے نے۔ حضرت ابو بکر صدیق نو کوئی تھپڑ مار دے، کوئی مکے مار دے، تے حضرت ابو بکر صدیق بے ہوش ہو کے زمین تے ڈگ پیندے نے۔ ادھر ماں نو پتا چلیا، ماں سلمہ دوڑی دوڑی آ جاندی ہے، آ کے اپنے بیٹے نو ویکھدی ہے۔ ادھر باپ عثمان نو بھی پتا چلدا ہے، حضرت ابو بکر صدیق دے باپ دا نام عثمان، کنیت ابو قحافہ ہے۔ ابو قحافہ دوڑے دوڑے آ جاندے نے، حضرت ابو بکر صدیق دی حالت جڑی ہے بڑی نازک ہے، زخمی حالت دی اندر گھر دی اندر پہنچایا جاندا ہے۔ جدو گھر وچ پہنچ دے نے تے ماں پانی دا گلاس لے کے ابو بکر دے سرانے تے آ جاندی ہے، تے پیالہ پھڑ کے ماں کھڑی ہے، تے حضرت ابو بکر صدیق نو ہوش آ جاندی ہے۔ جدو اٹھ دے نے، اٹھ کے تے حضرت ابو بکر صدیق نو ماں کہندی ہے پتر ابو بکر پانی پی لے، تینو ہوش آ گئی ہے۔ میں صدقے جاواں میرے پتر ابو بکر نو کی ہو گیا ہے؟ ماں رو رہی ہے، اپنے بیٹے نو سینے نہ لا لیندی ہے۔ نمرا مسجد والیو حضرت ابو بکر صدیق مارا بھی کھا رہا تے میرے نبی دی خاطر کھا رہا ہے، میرے نبی دی خاطر اپنی جان قربان کر رہا ہے۔ حضرت ابو بکر صدیق آندے نے امی مینوں پانی دی لوڑ نہیں، مینوں دسو میرے نبی دا کی حال ہے، دسو میرے نبی کس حالت دے اندر نے؟ اپنی پرواہ نہیں کیتی بلکہ نبی دا پوچھ رہا میں۔ حضرت ابو بکر صدیق کہہ دیو رضی اللہ تعالی عنہم۔ ادرا ادھر ماں کہندی ہے پتر میں تے تیرے نبی نو جے ویکھیا ہی نہیں تے ابو بکر میں کیویں تیرے نبی دا پتہ لا کے آواں کہ تیرا نبی ٹھیک ہوئی ہے کہ نہیں، انہوں پتہ نہیں کی ہویا۔ تے حضرت ابو بکر صدیق آندے نے امی عمر بن خطاب دی بہن ام جمیل بنت خطاب انہوں میرے کول لے کے آؤ۔ ام جمیل آ جاندیاں نے، آندے نے نہیں میری بہن ام جمیل انج کر میرے نبی دا پتہ کر کے آ، اللہ دے نبی کس حالت دے اندر نے، کتے مکے والیاں نے میرے نبی نو تے کچھ نہیں آکھیا۔ ام جمیل دوڑیاں دوڑیاں چلیاں جاندیاں نے، ویکھیا خیر خیریت پوچھی ہے، آکھیا سونےو ہوش آن تو بعد ابو بکر تہاڈا ہی پوچھ رہا میں تے میرے پیغمبر فرماندے نے جا کے ابو بکر نو تسلی دیو تیرا نبی ٹھیک ہے، تیرے نبی نو کوئی زخم نہیں آیا۔ ماں جڑی ام جمیل دوڑیاں واپس آ جاندیاں نے، آندیاں نے ویر ابو بکر تیرا نبی بالکل صحیح سلامت ہے، کوئی نقصان نہیں پہنچیا۔ حضرت ابو بکر صدیق نو تسلی کوئی نہیں ہوندی، آکھیا انج کرو مینو اپنے نبی دے سامنے لے جاؤ، میں اپنے نبی دی زیارت کرنا چاہنا وا۔ حضرت ابو بکر صدیق نو لے جایا جاندا ہے۔ حضرت ابو بکر صدیق میرے نبی کو چلے جاندے نے، جا کے تے سامنے بہ جاندے نے تے آندے نے محبوب سونیا میں اللہ دی رضا تے راضی ہاں، میں اللہ دی رضا تے راضی ہاں سونیا، ایک جان ہے تیرے تو 100 جانا بھی قربان نے۔ ایویں تے اللہ نے قرآن دی اندر نہیں سی فرمایا، اللہ فرماندے نے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رَفِيقًا۔
اللہ نے اپنے قرآن دی اندر نبیوں تو بعد پہلا نمبر صدیق دا بیان کر کے فرمایا ہے. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ قدم قدم تے میرے نبی دے نال نے تے اوتھے بیٹھ کے حضرت ابو بکر صدیق نے رب کو دعا کی تھی, اللہ میری 3 دعاواں قبول فرما لے. فرمایا کیڑیاں 3 دعاواں نے؟ حضرت ابو بکر آندے نے اللہ بیٹی میری ہوئے تے بیوی مصطفیٰ دی ہوئے, اللہ مال میرا ہوئے تے اشارہ مصطفیٰ دا ہوئے, اللہ اکھاں میریاں ہون تے چہرہ مصطفیٰ دا ہوئے, اللہ اکھاں میریاں ہون تے چہرہ مصطفیٰ دا ہوئے. اللہ میں رج رج کے اپنے نبی دیاں زیارتاں کردا جاواں. اللہ نے پھر او بھی موقع لے آندا. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ اپنے گھر دی 4 دیواری دے اندر رب دا قرآن پڑھ دے نماز دے اندر تے مکے دیاں عورتاں تے مکے دے بچے بڑھے سارے ابو بکر دا قرآن سنن واسطے ابو بکر دے گھر دے 4 چفیرے جمع ہو جاندے نے تے میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد آقا کول مکے والے سارے آئے نے. آ کے آندے نے اپنے یار نو منع کر اچھی قرآن پڑھدا, ساڈے بچیاں تے اثر ہوندا ہے تے ساڈے بچے بھی قرآن سن کے تے تیرا دین قبول کر لیندے نے, سانو وارا نہیں او کھاندا. تے میرے آقا فرماندے نے ابو بکر قرآن ہولی پڑھ لیا کر. آندے نے سونیا قرآن ہولی پڑھن دا مزہ ہی کوئی نہیں ہوندا, قرآن اچھی پڑھا تے دل نو سرور ملدا ہے. تے آقا نو کہن لگے سونیو اجازت دیو میں ہجرت کر کے میں کسے علاقے وچ چلا جانا وا, جا کے اوتھے میں دین دی بھی تبلیغ کراں گا تے رب دا بھی قرآن پڑھاں گا. جدوں مکے دے حالات صحیح ہو جان گے واپس آ جاں گا. آقا نے اجازت دیتی ہے. راہ وچ جا رہے نے تے ابن دغنا نامی بندہ مل پیندا ہے. آ کے آندا ابو بکر کتھے جا رہے ہو؟ اے میں مکہ چھڈ کے کسے علاقے چ چلے آواں, حالات ٹھیک ہو جان گے پھر میں واپس آ جاواں گا. ابن دغنا کہنے لگا ابو بکر تیرے ورگا بندہ مکے چ کوئی نہیں, تیرے جیسا انسان مکے چ مینوں نہیں ہو ملدا, تو ٹر گیا تے میرا بھی دل نہیں ہو لگنا. ابو بکر آ جا واپس, میں مکے والے نو کہنا مکے والےو میں ایدی ذمہ داری چوکنا وا, میں ایتھے رکھاں گا تے اپنی ذمہ داری تے ابو بکر نو رکھاں گا, کوئی کسے قسم دی تانوں شکایت نہیں ملے گی. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ پھر قرآن رب دا پڑھ دے نے. مکے والیاں نے اینو تنگ کرنا شروع کر دیتا ابن دغنا نو, آندے نے یا پھر تیری اسی فیملی نو یا تیرے گھر والے نقصان پہنچاواں گے تے یا پھر ابو بکر نو چھڈ دے جڑی ذمہ داری لئی او واپس لے لے. آندا ابو بکر میں مجبور ہاں, میرے بھی بچے نے تے اس واسطے میں جڑی ذمہ داری لئی ہے مینوں پریشان نہ کیتا, میں واپس لے رہا ہوں. ابو بکر آندے نے گل ہی کوئی نہیں. پھر میرے نبی کول چلے جاندے نے. آقا فرماندے نے ابو بکر صبر کر, موقع آن والا ہے, اللہ تینوں میرا سفر دا ساتھی بنا دے گا. ابو بکر وقت آن والا, صبر کر صبر کر. حضرت ابو بکر انج زور دی نماز پڑھ کے کر گئے نے. انج گرمی دا موسم ہے, آقا نے اوتے رومال رکھیا تے میرے نبی چادر لے کے تے ابو بکر دے گھر وچ آ رہے نے. آقا انج دروازہ کھڑکاوندے نے, 12 بج گئے نے تے گرمی دا موسم ہے. آقا ابو بکر دے گھر دے اندر آ جاندے نے. آکھیا ابو بکر پیاریا, رب والو آرڈر آ گیا ہے, رب والو پیغام آ گیا ہے. اللہ نے مینوں جبریل دے ذریعے فرمایا وا اذ یمکرو بک الذین کفروا لیثبتوک او یقتلوک او یخرجوک ویمکرون ویمکر اللہ واللہ
واللہ خیر الماکرین۔ فرمایا انہاں لوکاں نے پلان بنا لیا مینوں قتل کرن دا، تے رب آندا سونیا تسی اتھوں نکل جاؤ، ہن مدینے ول تساں جانا، مکے وچ رہن دی لوڑ کوئی نہیں۔ حضرت ابوبکر صدیق نے جدوں گل سنی تے آندے نے سونیا سفر دے اندر نال کنوں لے کے جانا ہے؟ فرمایا ابوبکر میں تینوں لے کے جانا ہے۔ آقا تسی آپ لے کے چلے ہو؟ فرمایا نہیں لے کے تے جانا سی، پر آرڈر میرے رب نے دیتا ہے کہ ابو بکر نو سفر دے وچ نال لے کے جانا ہے، اے آرڈر میرے اللہ دا ہے۔ تے ابو بکر تیاری کر، اج رات اساں مکہ چھڈ کے مدینے ٹر جانا ہے۔ حضرت ابو بکر صدیق دیاں اکھاں چوں خوشی نال آنسو آ جاندے نے۔ ماں عائشہ فرماندیاں نے اگے میں سنیا ہی سی کہ بندہ جدوں بہتا خوش ہوئے خوشی دی وجہ تو بنجے دیاں اکھاں آنسو نال بہہ پیندیاں نے تے آنسو آ جاندے نے۔ اج میں اپنی اکھاں نال ویکھیا میرا ابا خوشی نال رو رہا ہے، ابو بکر اس واسطے رو رہا میں اج رات نبی نال جانا تے سفر کرنا ہے۔ تے رات دا ویلا تے ادھر حضرت علی المرتضی نو میرے پیغمبر فرماندے نے علی پیاریا مکے دیاں امانتاں نے واپس کر کے ساڈے مگر آ جائیں، میرے بستر تے تو سو جا۔ حضرت ابو بکر صدیق نو آقا فرماندے نے آ پیارے صدیق چلیے آ چلیے، ہن مکے دے اندر مدینے دے اندر آن دا ٹائم آ گیا تے جدو کر دے دروازہ کھول دے نے تے مکے والے مشرکاں نے چار چفیرے تلواراں پھڑیاں نے تے گھیرا پا لیا، آندے نے اج اسی نبی تے صدیق نو قتل کر دینا ہے، اج اسینوں مکے چوں باہر جان ہی نہیں دینا۔ انہاں اپنے پلان بنائے نے، اپنے پروگرام بنائے نے۔ ادھروں اللہ ذوالجلال دے نبی فرماندے نے اللہ اے تے تلواراں لے کے کھلوتے نے، ربا میں کیویں لنگ کے جاواں؟ اللہ فرماندے نے سونیا محبوبا سب تو پہلے میں آرڈر دے رہا سفر تساں کرنا ہے، ابو بکر بھی تواڈے نال ہوئے گا، سفر دے اندر قرآن تساں پڑھنا، تلاوتاں تواڈیاں میں رب عرشاں تے سناں گا۔ میرے پیغمبر نے فرمایا محبوبہ سفر کرنا تے سفر وچ رب دا قرآن تساں پڑھنا ہے، اور تسی تے میں سفر کرنے آ ٹیوٹیاں اندر گڈیاں اندر بساں اندر کاراں دے اندر سی موٹر سائیکلاں تے سفر کرنے آ، اور سفر کرنا ہے تے رب دا قرآن سفر جو سنیا کرو تے پڑھیا کرو، جڑی سنت میرے پیغمبر دی ہے۔ اج سفر کریے گانے چلدے نے، مجرے چلدے نے، قوالیاں چلدیاں نے، موتاں بھی اسی طریقے دیاں ہوندیاں نے، دنیا تے بھی سزاواں تے اگلے جہان بھی بندہ جہنم دا بالن بندا تے سڑدا تے بلدا ہی رہندا ہے۔ اللہ اللہ میرے پیغمبر سفر کرن لگے رب آندا سونیا قرآن تساں پڑھنا ہے، تے حضرت ابو بکر صدیق نال نے آقا فرماندے نے اللہ قرآن پڑھاں گا تے اگلا جڑا اے جڑے تلواراں لے کے کھلوتے نے ہن میں کی کراں؟ تے اللہ فرماندے نے سونیا مٹی مٹھ دی چکو تے اپنے سامنے کر لو تے قرآن پڑھ کے تے پھوک مار دیو، تے میرے آقا فرماندے نے اللہ ایک مٹھ مٹی دی کنی کو مٹی آ جائے گی؟ اے تے اننے سارے چار چفیرے نے۔ فرمایا سونیا ایک مٹھی مٹی دی سٹنا تواڈا کم ہے، انہاں سارے مشرکاں نو انیا کرنا میں رب دا کم ہے۔ فرمایا سونا تو ہی سٹو ایک باری تے انہاں سارے نو میں انیا کر دیاں گا، تے سورہ یاسین دیاں تلاوتاں میرے نبی کر دے نے، اللہ دے نبی پڑھ دے جا رہے نے بسم اللہ الرحمن الرحیم یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم تنزیل العزیز الرحیم لتنذر قوما ما ينذر آباؤهم
عنهم وهم غافلون لقد حق القول على أكثرهم وهم لا يؤمنون إنا جعلنا في أعناقهم أغلالا وهي إلى الأذقان فهم مقمحون وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم وهم لا يبصرون وسواء عليهم أنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب فبشره بمغفرة وأجر كريم. اللہ دے نبی قرآن پڑھ دے جا رہے ہیں تے قرآن پڑھ دیا انہاں تے کندے ٹپ کے ٹر جاندے نے پر انہاں نو نظر ہی کوئی نہیں ہوندا. انج سمجھو کھے جڑی انہاں دے سراں تے پے گئی ہے انہاں نو نظر نہیں ہوندا. اکھاں ملدے نے تے نبی پاک کولوں دی گزر جاندے نے تے چلدیاں میرے پیغمبر دی نظر بیت اللہ ول پے جاندی ہے. دعا کرو اللہ تینوں مینوں بھی بیت اللہ دیاں زیارتاں نصیب فرما دے. اللہ تینوں مینوں بھی بیت اللہ دیاں زیارتاں نصیب فرمائے. آقا دی نظر پہ گئی ہے تے ادھر میرے مولانا شمشام رحمت اللہ علیہ 40 دفعہ حج کیتا بیت اللہ دا. اللہ اللہ تے جدو آخری ویلے جسم بڈھا ہو گیا کمزور ہو گیا تے بابا جی محمد علی شمشام رحمت اللہ علیہ تے بیت اللہ والے ویکھ کے کی آندے نے اللہ شاید خون میتھوں آیا نہیں جانا. اللہ شاید خون میتھوں آیا نہیں جانا. بڈھا جسم ہویا کمایا نہیں جانا. جہازاں دا خرچہ بنایا نہیں جانا. جہازاں دا خرچہ بنایا نہیں جانا. اللہ بڈھا جسم ہویا کمایا نہیں جانا. حضرت ابو بکر صدیق بھی میرے نبی دے نال نے تے میرے نبی کی آندے نے بابا جی نے اتنے نقشہ کیتا فرماندے نے اللہ دے نبی بیت اللہ ول ویکھ کے تے روندے نے نال فرماندے نے بیت اللہ مکے والے مینوں نہیں رہن دیندے. مکے والے مینوں بڑا ہی تنگ کر دے نے. مکے والے مینوں بڑا ہی مار دے نے. ہن مکے والے مینوں رہن کوئی نہیں دیندے. بیت اللہ میرا دل تے بڑا کردا ہے. میری پیدائش بھی اتھوں دی ہے. میں پیدا بھی اتھے ہی ہویا. مٹی بھی مینوں مکے دی لگی ہے پر کی کراں تیرے رہن والے مینوں رہن نہیں دیندے. ایک وقت آئے گا بیت اللہ تیریاں چابیاں میں محمد دے ہاتھ وچ ہون گیاں. میرے نبی روندے نے تے نالے جا رہے نے تے نالے کی آندے نے بیت اللہ میں چلیا وا آخری زیارتاں نے آخری ویلا ہے تے انج روندے روندے جا رہے نے. فرماندے نے کعبے ول ڈٹھا ہجروں نبی ربانے نے. کعبے ول ڈٹھا ہجروں نبی ربانے نے. مڑ مڑ پہ ویکھن نالے انجو نے کیریاں چک لیاں اللہ اتھوں اج رزق دیاں ٹیریاں. کرساں پھر زیارتاں تیریاں. اللہ نو معلوم ساری بات تکبیر دی تے چاندا سی دل ایتھے پڑھدا نمازاں میں پاک خدا دے اگے. بیت اللہ میرا دل بڑا کردا کہ میں تینوں
چھڈ کے نہ جاواں، پر وجہ یہ میرے رب دا پیغام آ گیا ہے، چاہندا سی دل ایتھے پڑھدا نمازاں میں پاک خدا دے اگے کردا نیازاں میں لوکاں دے کنی پاندا نیک آوازاں میں، پر تیری اولاد نہیں نیک خمیر دی چوک وسندی ڈٹھی جگاں دے پیر دی چوک وسندی ڈٹھی، اور میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا ٹر کے جا رہے ہیں تے ابو بکر صدیق آندے نے سونیا دل چھوٹا نہ کرو، ہن چلیے ٹائم بھی تھوڑا تے کتے مکے والے ساڈے مگر نہ آ جان، کتے انہاں نوں پتہ ہی نہ چل جائے تے میرے نبی ابو بکر دی گل سن کے تے آپ ٹر پیندے نے۔ آقا ٹردیاں غار سور تک پہنچ جاندے نے۔ غار سور بیل نو کہندے نے عربی چ، دوروں ویکھیے نا انج لگدا جویں بیل ہے، لیکن کول جائیے تے وہ غار ہے تے تھوڑی جنی جگہ تے حضرت ابو بکر صدیق میرے محبوب نو آندے نے محبوبہ تسی باہر تشریف رکھو میں اندر جانا، تے حضرت ابو بکر صدیق اندر چلے جاندے نے تے جد راہ وچ سفر کیتا تاریخ دی اندر حدیث دی اندر صحیح بخاری تے مسلم دی حدیث ہے، نسائی دے اندر بھی ہے، حضرت ابو بکر صدیق قید رضی اللہ تعالی اینا کو وزن میرے نبی دی مور دا، یہ حدیث اندر موجود ہے، پیارے پیغمبر علیہ السلام فرماندے نے خواب دے اندر نا دو فرشتے آئے، انہوں نے مینوں جگایا تے جگا کے تھوڑی دور لے گئے تے جا کے انہوں نے کہا کہ بھی اس بندے دا وزن کرنا ہے کہ اے دی جڑی مور موڈیاں دیتی ہے دا وزن کتنا کوئے، تے آقا فرماندے نے اللہ نے مینوں پوری انسانیت وچ افضل بھی بنایا، اعلیٰ بھی بنایا، سارے نالوں اللہ نے مینوں اچا مقام بھی عطا فرمایا، تے انہاں نے ترازو رکھیا، ایک پاسے میرے محبوب نو بٹھایا گیا، دوسرے پلڑے اندر ایک بندہ، دو بندے، تین بندے، حتیٰ کہ کردیاں ساری خلقت جنی بھی ایک پلڑے چ ترازو چ بٹھائی جاندی ہے، لیکن میرا پلڑا نبوت والا پھر بھی بھاری دا پاری ہے، اتنا وزن ہے میرے پیغمبر دی مہر دا، اللہ اللہ۔ تے میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا فرماتے نے اللہ نے عظمت شرف ابو بکر نو عطا فرمایا، انج جدو ٹردے جا رہے ہیں تے راہ جاندیاں جڑا پتھریلا علاقہ اس طرح پیراں تے وجدے نے، پتھر تے پیر زخمی ہو جاندے نے، حضرت ابو بکر صدیق نو میرے پیغمبر فرماندے نے ابو بکر سواری بھی کوئی نہیں تے سواری ہوندی چلو آرام نال سفر لنگ جانا سی، ابو بکر آندے نے سونیا سواری دی لوڑ ہی کوئی نہیں، تسی میرے کندھیاں تے سوار ہو جاؤ، اللہ اللہ فرماندے نے چند قدم چلے اس راتی جنگل دے وچ گارے، قدم نبی دے زخمی ہوئے چلن کو لوہارے، تا ابو بکر نے پاک نبی نو موڈیاں اتے چایا، اے بات تعجب والی راوی ذکر لے آیا کہ پارستا اسم نازمیاں جے ایک پلڑے پامن پار نبی دا پھر بھی پارا راوی ذکر لے آمن،
इंज मोढियां ते चुकिया ते कभी उत्तों चढ़ते ने, कभी पहाड़ दे थल्ले लेंदे ने, कभी पथरेला इलाका फिर पहाड़ दे उत्ते चढ़ते ने। मेरे नबी नूं लैके अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला नो फिर पहाड़ तो थल्ले लेंदे ने, कभी ऊंचाई है कभी थल्ले लेंदे ने। ते हजरत अबू बकर सिद्दीक गार दे कोल लै जांदे ने, आख्या सोहणियो इत्थे खलोवो मैं अंदर जावां ते जाके मैं गार साफ कर देवां। गार साफ करदे ने, सुराख भी बंद कर देंदे ने। अल्लाह अल्लाह। ते हजरत अबू बकर सिद्दीक आंदे ने एक सुराख बाकी बच गया ते मैं उत्थे आटी रख लई है। ते ऐसरा अबू बकर सिद्दीक मेरे नबी नूं आंदे ने सोहणिया इंज अंदर आओ। आ जांदे ने, आका नूं कहण लगे सोहणियो अपना सिर मेरी झोली विच रखो ते तुसी आराम करो। आखिया अबू बकर तू आराम नहीं करना। फरमाया सोहणिया मैनूं नींदर नहीं आउणी, मेरा यार कल्ला गार विच बैठा होए ते अबू बकर सौ जाए, मैं अबू बकर नूं नींद कोई नहीं आउणी। मेरे पैगंबर ने अपना सर पाक चेहरा मुबारक अबू बकर सिद्दीक दी चोली विच रखिया रज़ी अल्लाह तआला नो। ते मौका आ गया, दूजा मौका आ गया। अबू बकर नूं रब कह रहा अबू बकर अज मौका मिल गया ही। दुआवां बैतुल्ला च कीतियां सी कि रब्बा चेहरा मुस्तफा दा होए, अखां मेरियां होण, मैं नबी दियां ज़ियारतां करना चाहना वा। अल्लाह फरमाते ने अबू बकर मौका ही चाच जेड़ा सारे चेहरा तेरी झोली अंदर मेरे नबी दा, अपनियां अखां नाल मेरे नबी दियां रज रज के ज़ियारतां कर। सुभान अल्लाह। फरमाया रज रज के ज़ियारतां कर, खुली छुट्टी है। अल्लाह अल्लाह। मौका मिल गया कल्ला ही गार दे अंदर मेरे मुस्तफा दे कोल हजरत अबू बकर सिद्दीक ने रज़ी अल्लाह तआला अन्हु। इस तरह थोड़ी देर गुजरदी है, इस तरह जरा सुराख इहदे विचों डंग किसी मूजी चीज ने मारे। हजरत अबू बकर सिद्दीक नूं तकलीफ ते हुंदी है पर अपना जिस्म नूं हरकत नहीं करदे, किते मेरे नबी दी नींद खराब ही ना हो जाए, मेरे नबी किते बेदार ही ना हो जाए। ते हजरत अबू बकर सिद्दीक नूं दर्द दी वजह तो आंसू मेरे नबी दे चेहरे ते डिगदे ने। ते मेरे आका फरमांदे ने अबू बकर की गल क्यों रो रहा है? आई यार ते यार अपने यार दी दर्द नूं समझ रहा है। आका फरमांदे ने अबू बकर की गल क्यों रो रहा है, किन्ने तेनू परेशान कीता है? हजरत अबू बकर आंदे ने सोहणिया कोई परेशानी नहीं, किसी चीज ने डंग मारिया ते मैनू दर्द होई है, अखां जो आंसू आ गए ने। फरमांदे ने गार अंदर सन बहुत सुराखा, जो जो नजरी आई चादर फाड़ सिद्दीक प्यारे सारियां ही बंद कराया। ताबू बकर ने पाक नबी नू अपनी ही दर्द सुनाया। दंग कीता सापे अबू बकर नू, हंजू हो गई जारी, कतरे डिगे नबी दे मुख ते, जाग उठे यकबारी। अज उठ पैने। फरमाया अबू बकर अपनी अड्डी अगे करो, अड्डी अगे कीती है ते मेरे नबी ने अपना लुआब मुबारक अबू बकर दी अड्डी ते लाया। अबू बकर आंदे ने अल्लाह दी कसम रब ने मैनू फौरन ही शिफावां अता कर छड़ियां ने, रब ने फौरन ही मैनू शिफावां दे छड़ियां ने। ते अल्लाह दा कुरान ऐलान करदा है पिया। हजरत अबू बकर सिद्दीक मेरे नबी नूं आंदे ने सोहणिया हुण सुबह हो गई है ते इधर अल्लाह जुल जलाल दे नबी भी ने, अबू बकर भी गार दे अंदर ने। ते हजरत अबू बकर सिद्दीक आंदे ने सोहणिया ऐ वेखो ना मक्के वाले बाहर आ गए ने, हुण इन्हां ने पता नहीं साडे नाल की करना। ते आका फरमांदे ने अबू बकर वेख रहा
رہے ہیں پر اسی انہاں نو نظر نہیں آ رہے، اسی انہاں نو ویکھ رہے ہاں۔ اللہ نے انہاں دی بینائی ختم کر دیتی ہے تے میرے نبی کی فرماندے نے ابو بکر پریشان ہون دی لوڑ کوئی نہیں، لا تحزن ان اللہ معنا، تو کلا نہیں، نہ میں کلا وا، تیرے نال تے میرے نال اللہ تے رب دا قرآن آندا الا تنصروہ فقد نصرہ اللہ اذ اخرجہ الذین کفروا ثانی اثنین اذ ہما فی الغار اذ یقول لصاحبہ لا تحزن ان اللہ معنا وأنزل الله سكينته عليه وأيده بجنود لم تروها وجعل كلمة الذين كفروا السفلى وكلمة الله هي العليا والله عزيز حكيم۔ کون پیارے صدیق نے رضی اللہ تعالیٰ آقا مکے دے اندر گئے نو تے میرے نبی ایک دفعہ صبح فجر دی نماز تو بعد آپ کھڑے ہو جاندے نے، آپ درس ارشاد فرما رہے ہیں، واعظ و نصیحت کر رہے ہیں تے آقا فرماتے نے اے میرے صحابیو من اصبح منکم اليوم صائما، صحیح بخاری تے مسلم دی حدیث ہے، آقا فرماتے نے تواڈے وچوں کیڑا بندہ جن نے اج روزہ رکھیا کوئی بھی نہیں اٹھدا تے میرا ابو بکر کل ہی اٹھ پیندا ہے، سونیا اج میں روزہ رکھے آئے تے میرے آقا فرماندے نے فمن تابع منکم الجنازۃ اليوم، فرمایا اج کیڑا بندہ ہے جڑے بندے نے جنازہ پڑھیا ہے تے حضرت ابو بکر صدیق کھڑے ہو جاندے نے اور بندہ بھی کوئی نہیں کھڑا ہوندا، فرمایا محبوبہ میں جنازہ پڑھے آئے، آقا فرماندے نے فمن عاد منکم اليوم مریضا، فرمایا تواڈے وچوں کیڑا بندہ ہے جن نے مریض بندے دی تیمارداری کیتی ہے، حضرت ابو بکر صدیق کہندے نے سونیا میں بیمار پرسیاں کر کے آیا، میں تیمارداریاں کر کے آیا تے میرے نبی فرماندے نے فمن عاد منکم اليوم مسکینا فمن اطعم منکم اليوم مسکینا، فرمایا تواڈے وچ روٹی اج مسکین نو کنے کھوائی ہے، حضرت ابو بکر آندے نے سونیا میں روٹی کھوائی ہے تے میرے نبی فرماندے نے ابو بکر او میرے صحابیو سنو جڑے بندے اندر چار خوبیاں پائیاں جاندیاں نے اللہ انہوں جنت دا ٹکٹ عطا فرما دیندا ہے، اللہ وہ جنت دا ٹکٹ عطا فرما دیندا ہے تے میرے نبی فرماندے نے ابو بکر اللہ نے جنت بڑی سونی بنائی ہے، 8 دروازے نے، 8 دروازیاں دی ہر بندے نو ہر دروازے چوں آواز پے گی اے اللہ دے نیک بندیاں میرے وچوں داخل ہو جا، اور نماز پڑھنے والا نماز پڑھنے والے دروازے چوں داخل ہوئے گا، حج کرنے والا حج کرنے والے دروازے چوں داخل ہوئے گا، آواز انہیں ایکو ہی دروازے تو پے گی تے حضرت ابو بکر آندے سونے تہاڈی امت انج دا بھی کوئی انسان ہے وے جنوں جنت دے 8 دروازے آواز دین گے، آپ فرماتے نے ہاں ابو بکر ہے وے انج دا میری امت دے اندر ایسا انسان جنوں جنت دے 8 دروازے آواز دین گے، حضرت ابو بکر آندے سونے کون ہے، فرمایا ابو بکر تو ہی جنوں جنت دے 8 دروازے آواز دین گے، میری امت دے اندر پہلا شخص تو ہی قیامت دے دن ہوئے گا، لوکاں نو ایک دروازے چو آواز وجے گی پر ابو بکر تینوں جنت دے 8 دروازے چو آواز پین گیاں، اللہ اللہ فرمایا 8 دروازے ہی تانوں بلا رہے ہوں گے ابو بکر تسی ہو، اللہ نے تانوں شان تے عظمت عطا فرمائی ہے، اللہ اللہ کون پیارے صدیق نے رضی اللہ تعالی عنہم، حضرت ابو بکر صدیق نے میرے نبی دا قدم قدم تے ساتھ دیتا، اور وقت آ گیا ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام دے دنیا دے جان تو بعد حضرت ابو بکر صدیق دی عمر بھی 63 سال ہو جاندی ہے،
13 ہجری ہے تے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ انج بیمار ہو گئے نے گھر دے اندر نے تے حضرت عمر نو دیگر صحابہ نو بلایا اپنی بیٹی عائشہ نو بلایا فرمایا عائشہ ہن لگدا ہے میں تواڈے اندر زیادہ دیر تک نہ رواں میں بھی ہن رخصت ہو جانا ہے میں اپنے نبی کول چلے جانا ہے بخار تیز مینوں ہو گیا ہے 63 سال دی عمر ہے تے 13 ہجری ہے عصر دا ٹائم ہے تے حضرت ابو بکر صدیق بیمار نے موت دے ایام قریب قریب نے نمرا مسجد والے ہو تے دعا کی آندے نے دعا ہاتھ چک کے کر کے رب نو آندے نے توفانی مسلما والحقنی بالصالحین اللہ موت آئے تے نیکاں دے وچ آئے اللہ قیامت دے دن اٹھائی تے نیکاں دے وچ میرا شمار کر دئی ربا میں ابو بکر کول اینیاں نیکیاں تے نہیں رب نے ٹکٹ جنت دے دیتے نے پر پھر بھی دعاواں کر رہے نے پھر بھی رب کولو ڈر کے دعاواں کر دے نے اللہ جنت دا ٹکٹ مینوں دے چھڈی ربا میں اینے جوگا نہیں کہ میں تیری رحمت تو ربا میں نا امید نہیں ہوندا لا تقنطوا من رحمت اللہ ربا تو ہی آکھیا میری رحمت بڑی وسیع ہے میری رحمت تو نا امید مومن نہیں ہوندا پر ربا میری مینوں تیری رحمت تے بڑی امید ہے تو مینوں جنت دا ٹکٹ عطا کر دیویں گا حضرت ابو بکر صدیق دے کول اس طرح ماں جی عائشہ بھی بیٹھیاں نے آندیاں نے ابا جی تسی کیوں رو رہے ہو آکھیا بیٹی میں دنیا تو جا رہا ہاں میرے جان تو بعد مینوں نویں کفن پان دی لوڑ نہیں نویں کفن سوا کے مینوں غسل دین دی لوڑ نہیں اج زمزم دے پانیاں نال کفن تو آ کے تے تو نے میں قبر دی اندر جاواں تے مینوں جنت مل جائے یتیماں دا مال کھا کے آکھے جنت مل جائے ظلم کر کے آکھے جنت مل جائے تینوں اے جنت ایڈی سوکھی ہے حضرت ابو بکر آندے نے آنی عائشہ پیاری ہے مینوں نویں کفن نہ پایا جے پرانے کفن کپڑے اندر ہی مینوں دفن کر دیا جے رب نے مینوں معاف کرنا ہویا تے انہاں کپڑیاں چ معاف کر دے گا جے رب نے مینوں معاف نہ کرنا ہویا تے نویں کفن بھی اوتھے کام کوئی نہیں ہونے قبر اندر نیک عمل ہی کم ہونے نے تے حضرت ابو بکر صدیق دے بارے رب نے قرآن اندر فرمایا قد افلح من تزکا وذکر اسم ربہ فصلی اے او نبی دا امتی ہے جن نے قدم قدم تے رب دا بھی ذکر کیتا تے تسبیح کیتی ہے پر اپنے آپ نو گناہاں تو پاک کر کے تے نبی نال جنت دے اندر مہمان بن گیا ہے مغرب تے عشاء دے درمیانی وقت دے اندر حضرت ابو بکر صدیق فوت ہو جاندے نے غسل دیتا جاندا ہے تے میرے نبی دے پہلو اندر دفن کر دیتا جاندا ہے صدیق دنیا تے بھی میرے نبی دے نال قبر اندر بھی میرے نبی نال عشر اندر بھی میرے نبی دے نال تے جنت اندر بھی میرے نبی نال ہوئے گا اس واسطے اللہ کو دعا کریا کرو اللہ مینوں تانوں بھی اپنے محبوب علیہ السلام دے صحابہ دا ادب اور احترام اللہ کرن دی توفیق عطا فرما دے اللہ سانو صحابہ جیسا ایمان نصیب فرما دے اس واسطے صحابہ دا ادب کرنا ساڈے ایمان دا حصہ ہے اللہ مینوں تانوں بھی ایسی سیرت صحابہ والی ایسی زندگی اللہ نصیب فرما دے اور اللہ مینوں تانوں بھی محبوب دے سچے یاراں دا یار بنا دے اور انہاں دے ہی بدولت اللہ سانو بھی جنت دے اندر اعلی مقام عطا فرمائے اقول قولی ھذا استغفر اللہ لی ولکم ولسائر المسلمین